کے حضرت عمر کو حضور نے پوچھا نہیں ہاں بیٹا اس میں نال چوکا پیار کرنے فرمایا حضور اپنے پیو ماں کو چھوڑ دے انہوں کو سب تو پہلے انہوں نال کرے نا والا اپنے بہن وال سب تو آخر آپ نال کرے نا حضور نے فرمایا مومن کہنی بھی نماز اچھی روزہ اچھا حج اچھا زکاة اچھی نمازی ہوو روزے رکھنے ہوئے حج کریں ہوئے زکاة لیندے ہوئے نماز اچھی روزہ اچھا حج اچھا زکاة اچھی مگر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا کہ جب تک نہ کٹ مروں شاہ بطحا کی حرمت پر خدا شاہد ہے میرا ایمان کامل ہو نہیں سکتا جب تک حضور دے ناؤں تے کہنا مرسو ہر شاید تو ود کے حضور نال پیار نہ کرے سوں لے تک مومن کہنی وے مومن تا ہے ہی ہوا بھئی ہون ایدہ میں جڑی آیت پڑھی نا قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کساد اے لوگ جڑے بہانے بڑھے نے نا بہانے اے رب نے پہلے قرآن ڈاس لیتے ہیں ہر شے پہلے ڈاس لیتی ہے رب نے اکھو نا اللہ قرآن فرمائے انہوں کو اکھو نا بھئی اللہ رسول نال محبت کرو دین نال کھڑے تھی بنو اللہ رسول نال کھڑے تھی بنو کہنن یار ہن مولویاں نال کھڑے تھی گئے اسے دین نال کھڑے تھی گئے ان سارے پیو ماں دا کیا بڑھ سی اولاد دا کیا بڑھ سی بہن بھناواں دا کیا بڑھ سی رشتہ داراں دا کیا بڑھ سی یہ اللہ قرآن فرمائے بھئی اوے بہانے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم میری ذال دا کیا بڑھ سی وعشیرتکم رشتہ داراں دا کیا بڑھ سی واموال اقترفتموها وتجارت اور سیاں ساگر جہاد دے ٹر گئی اسے اللہ کہتے جہاد و جہاد فی سبیلی اور جہاد کو اکھو نا جہاد کرو اللہ قرآن فرمائے دے والو کہنے بھی ایسا اگر جہاد کرو ٹر گئی اسے تو پیچھے ساری تجارت دا کیا بڑھ سی اور پیسہ جڑا سا کٹھا کیتے کھڑے ان دا کیا بڑھ سی اللہ قرآن فرمائے دے جڑا اللہ رسول دی محبت کو دے جہاد کو انہا چیزاں کنو زیادہ عزیز سمجھ دے اپنے رشتہ داراں کو ماں پیو کو اپنے بہن بھناواں کو اپنی بیوی کو اولاد کو دے مال کو زیادہ عزیز سمجھ دے اللہ رسول کنو دے جہاد کنو اللہ قرآن فرمائے حتی یاتی اللہ بیامری اول اللہ دے حکم دے انتظار کریں اول انتظار کریں اللہ عذاب نازل کریں واللہ لا یہدی القوم الفاسقین اللہ فاسق قوم کو کنا ہدایت دیندہ ہی کہنی آج پوری امت تے جہاد فرض کہنی کشمیر دے وچ دھیاں کہنی لوٹینیاں پئیاں عراق دے وچ کہنی لوٹینیاں پئیاں فلسطین دے وچ کہنی لوٹینیاں پئیاں شام دے وچ کہنی لوٹینیاں پئیاں امریکہ دے قید خانے دے وچ ڈاکٹر رافع صدیقی 18 سال تو قید کہنی کتنے مسلمان زبا تھی گئے لوگ پستان کرتے مسلمان بیٹے دے کباب بنا دے کھا گئے مسلمان بیٹیاں کو درختہ نال بات دے انہاں ٹوٹے ٹوٹے کر رہی تھے ویڈیو بنا دے مسلمانہ کو بھیج دیتی بھی بھاویں نہ کو غیرت آوے مسلمانہ کبھی نانا ہون جو مرضی کریں دے ہو دھیاں لٹو بال چاونو ساکو ہون غیرت نہیں آن دی آئی کہ حضور نے فرمایا مسلمان ایک جسم دی طرح ہے اگر پیرے کنڈا پڑے دے درد تھینے نے سارے جسم کو حضور نے فرمایا مسلمان ساری میری امت ایک جسم دی طرح ہے جسم دے کہیں حصے کو بھی تکلیف ہوئی حضور نے بھی کہیں مسلمان کو بھی تکلیف ہوئی بے مسلمان کو اندہ درد محسوس تھی سی ساگو کنا تھا ہے ساکو کدھاں کشمیر دے بچیاں یاد آئیں کہ 15 ہندو فوجی مسجد اجوان دے مسجد دے سپیکر کھول دے اندے بھرا کو بھی اندے پیو کو بھی پلر نال باتے والو اندی دھی کو ننگا کر دے 15 ہندو فوجی زنا کریں تے والو بیٹی کھین دیئے ہے کوئی محمد بن قاسم ساکو بچاون والا ہے کوئی صلاح الدین ایوبی ہے کوئی طارق بن زیاد ہے کوئی نور الدین زنگی ہے کوئی احمد شاہ عبدالی ہے کوئی مسلمان غیرت من جڑا دے دھیاں دی عزت بچاوے مسلمان کہنے نہیں ہون دا اسلام امن دا درس دیں دے ساکو آدھے تو سامن دے درس دیں دے سارے ہوتے کتنا ظلم کیتے سارے تو بڑا کوئی پورا من ہے عمران نے 126 دی دھرنا دیتے دے پی ٹی وی ہوتے بھی حملہ کیتے پاکستان دے سڑکوں ہوتے گڑیاں بھی سانیاں نے ہر چیز ٹی وی یوٹیوب ہوتے پئیے تھائی تے جڑا نا نواز شریف باہر بیدے فوج دے خلاف گالی بھی کرے نہ بیٹھے ہون فوج دے خلاف پاکستان دے ادارے دے خلاف انہوں کو کوئی نہیں پکڑیں دا جڑے پاکستان مخالف ہوئے انہوں کو کوئی نہیں پکڑیں دا جڑے اتھکر بندے مار بنے انہوں کو کوئی نہیں پکڑیں دا لیکن جڑے لبیک یا رسول اللہ دے نعرہ لاویں دے پاکستان کا مطلب کیا دے نعرہ لاویں انہوں دے دہشت گردی دے پرچے دسو یار بات سارے تو بڑا پورا من کوئی ہید آوے سامنے ممتاز قادری دے جنازہ 60 تو 80 لاکھ بندے آئے جنازے دے 80 لاکھ بندے آئے تو ممتاز قادری کو خود جیل ملن اعلیٰ حضرت بریلوی بھی پہنچ گئے اعلیٰ حضرت بریلوی دیئے شان ہے اعلیٰ حضرت بریلوی اپنے دوہی حتہ نہ لکھ دیں آج لوگ اعلیٰ حضرت تے اوگا نہیں کریں دوہی حتہ نہ لکھ سکتے لکھ دیں ہاں تے ایک ہے نا آئی کہ اتھو عربی لکھی نہیں پہی دے اتھو بھی عربی نا اتھو عربی اتھو اردو اعلیٰ حضرت بریلوی اگر اتھو حدیث لکھ دیں دا اتھو فقہ لکھ دے بیٹھے ہونے ہیں اتھو اگر فارسی لکھے نا دا اتھا بئی زبان ہے اعلیٰ حضرت بریلوی دوہی حتہ نہ لکھ دیں تے اعلیٰ حضرت بریلوی نے ویسے فتاوہ رضویہ بھی لکھے آپ فرمینن
کہ اللہ تبارک و تعالیٰ نے ازل چ لکھا ہویا ہے، ازل چ لکھا ہویا ہے کہ احمد رضا کتاباں لکھ سی، احمد رضا شعر لکھ سی. آپ فرمائیں یا اللہ تیرا شکر ہے تے احمد رضا دا قلم اگر چلوائے لکھا ہویا دا ہے لکھ سی، لیکن یا اللہ تیرا شکر ہے تے احمد رضا دا قلم اپنے حبیب دی شان وچ چلوائے. یا اللہ تیرا شکر ہے تے احمد رضا دے قلم کی نو شعر لکھوائیں تے اپنے حبیب دی شان وچ لکھوائیں. اساں وی تے رب دا شکر ادا کرنے ہیں انہاں وڈیاں دی شکر کنو. یا اللہ کہیں دی زبان تے بلے دا نعرہ آئی، کہیں دی زبان تے شیر دا آئی، کہیں دی زبان تے تیر دا آئی. یا اللہ تیرا شکر ہے ان پر فتن دور دے ہوتے جڑے ہر پاسے فتنے ہی فتنے، ایڈو سیر چاہو فتنہ، ایڈو چاہو فتنہ، کرونا دی بیماری، کوئی فتنے، کئی فتنے. یا اللہ ہر پاسے فتنے ہی فتنے ہیں. انہاں فتنے دے وچ یا اللہ تیرا شکر ہے تے ساری زبانوں تے لبیک یا رسول اللہ دا نعرہ لوائے. بس میں آخر جو نعرہ لما آخری گال اعلیٰ حضرت سارے تو بڑا کوئی پرامن ہے تو دسو ممتاز قادری دا جنازہ تھیا. ممتاز قادری کو جان دے وے؟ ممتاز قادری شہید رحمت اللہ علیہ جنہوں نے شیطان تاثیر کو سر لہایا 27 گولیاں. ایک گال موجود ہے کہ بھئی جڑیاں گولیاں ہیں نا جڑی گانوں نہ کل موجود ہے اون گان دے ایک خاصیت ہے بھئی او اگر ساریاں گولیاں چلاؤ نا ہکے نشانے دے کہنی لگ دیاں. اے اون گاندھی جڑے اون کو جان دینا سارے ایک دوست ہیں دسیں دے پیان بھی یہ گاندھی کوئی خاصیت ہوندی ہے بھی او 27 گولیاں اگر بندہ چلاوے نا ایک نشانے ہوتے نہیں لگ دیاں. لیکن ممتاز قادری شہید رحمت اللہ علیہ نے 27 گولیاں ہکے نشانے ہوتے ماریاں. ممتاز قادری شہید رحمت اللہ علیہ آپ فرمینن میں جو لے مارن لگوں میں ایک باری سوچوں بھی میں اگر بھی افسران دے نیڑے بھی کوئی ونجے نا بندوق چاہ دے پچھو اجازت ہوندی ہے کہ بھونتے رکھ دے وہ پچھو بے جڑے گارڈ کھڑے سب کو ہوندی ہے بھی کوئی نالی میں غداری کرن پوے بھی افسر گورنر کو مارن پوے دبیوں کو فوراً آدھن میرے دل لے جو تھوڑا جی خیال آیا. میں سوچا بھی اگر میں ہنے مار دے سن پچھو دے سارے میرے کو گولیاں چلا مار دے آدھنی میں خیال آیا پچھو ڈیٹم غوث پاک بھی آئے کھڑے داتا صاحب بھی آ کھڑے اگر ممتاز اوے گولیاں تو چلا پچھو آسانی سے چلانے لے. 27 گولیاں سینے لہائیاں نہ لہائیاں وال جیل بھی کٹی وال پھانسی دے پھندے ہوتے بھی سیر جھکا دے نہیں گئے سینہ چوڑا کر دے پھانسی دے پھندے کو دیکھتے آکھا لبیک یا رسول اللہ. تے ممتاز قادری دے جنازے ہوتے 60 تو 80 لاکھ بندہ آیا. کہیں بندے نے پاکستان دا پتہ بھی توڑا گڈیاں سانیاں پاکستان دا نقصان کیتا کوئی عمارتاں تروڑیاں شیشے تروڑے کوئی دروازے تروڑے پر امن طریقے نال اسا جنازہ پڑھا اخلاق دا مظاہرہ اسا کیتا پر امن طریقے دے واپس آ گئے. امن علیہ اسا ہیں وال بے ہیں وال سائیں فیض آباد دے وچ انہوں نے گولیاں چلائیاں شہید کیتے اسا ختم نبوت دے نعرہ لایا والی نہ گولیاں چلائیاں شل مارے 8 شہید کیتے اسا ختم نبوت دے پہرہ دے دے وال چپ کر دے پر امن طریقے نال واپس آ گئے. پاکستان دا نقصان کیتا اسا پتہ تروڑا کوئی ساڑا اور شر پسند ناصرہ نے کیتا وہ پکڑے بھی گئے بعد جنہوں نے نقصان کیتا ساڑی آرے چاہتے وہ پکڑے گئے بیاں پارٹیاں دیاں والوں دے بعد ساڑے بابا جی دا جنازہ تھیا. کروڑوں دی تعداد دنیا آئی کروڑوں دی تعداد دنیا آئی کروڑوں دی تعداد پورے لاہور جگہ کا نہیں پیر رکھن دی دنیا ہی دنیا ہے ایک عاشق دے جنازے دے. اسا والا اپنے بابے دے جنازہ پڑھ دے پاکستانی ہون دا ثبوت دیندے ہوئے پر امن طریقے نال گھراں واپس ٹر گئے اسے. نقصان کروں کر سکتے اسے نا اسا اپنے ملک دا خیال کیتا بھئی نہیں ملک دے وچ اسا رانے ہیں تے اسا ملک دے حفاظت بھی اسا خود کرنی ہے تے اسا پورا امن طریقے نال واپس ٹر گئے اسے. پاکستان دا نقصان کیتا پتے تروڑے گڈیاں سانیاں عمارتاں تروڑیاں کچھ بھی نقصان واپس آ گئے اسے. اون دے بعد والا انہاں نے جڑا سارے نال معاہدہ کیتا ہی پاکستان دے وچ دھرنے دتے گئے انہاں نے پورے پاکستان نے 27 جوان سارے شہید کر دیتے گولیاں چلائیاں تیزاب سٹے چادر چار دیواری دے تقدس ممال کیتا پرچے کیتے ہتھ کڑیاں لائیاں اتنا ظلم کیتا. والی ایسا کوئی پاکستان دا ہون تک نقصان کیتے کوئی گڈیاں سانیاں کوئی پتہ تروڑے یار وال پورا امن اساں ہیں یہ جڑے امن دیاں گالی کرنے نہیں ہیں. بے باک سپاہی دین کے ہم گو لاکھ زمانہ ہو برہم ہو جائے چاہے سر بھی قلم طاغوت سے آؤ ٹکرانے ہم پیارے نبی کے دیوانے ہم شمع یقین کے پروانے ہم امن و اخوت کا پرچم نکلے ہیں جہاں میں لہرانے. امن و اخوت دا پرچم سارے کولے. اللہ اکبر یا رسول اللہ.